6 مہینے تو بعد جو ہاتھ زمین وال جھکدا جا رہا وے سیدہ وفات پا گئیاں علی غم زدہ تے پریشان اور رمضان دا مہینہ آ گیا وے انہیاں روزہ تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ رات لیٹے ہوئے نے تے خواب دے اندر وکھیا وے آمینہ دلال ملاقات ہویا علی فرماندے نے اللہ دے نبی دی تسی تے زندگی اندر میرے دے پیغمبر جدوں دا میں خلافت دا کرتا پایا اللہ دے نبی میریاں دشمنیاں ود گئیاں تے میرے نال نفرت والے عبد الرحمن بن ملجم میرا بڑا بڑا دشمن بن گیا فرمایا علی پریشان نہ ہوویں اے خواب ویکھیا اج تہاڈیاں ساڈیاں ملاقاتاں جنت اندر ہون گیاں اوے انہیاں روزہ مسلمانوں چوتھا خلیفہ اور جڑا نبی دا دماد اور جڑا شیر خدا ہے اور جڑا میرے نبی علیہ الصلوۃ والسلام دا محبت کرنے والا علی ہے انہیاں روزہ رمضان دا سحری تو پہلے دا ٹائم ہے خواب ویکھیا تے اپنے بچیاں نو سامنے کھڑا کر لیا وے میرے ویرا کچھ نصیحتاں کیتیاں فرمایا حسن اپنے ویر حسین دا خیال رکھیا دے زندگی دے اندر دشمنیاں بد جان گیاں اپنے ویر دا ساتھ چھڑ کے نہ جاویں یارو پتہ جے نا ویرانو ویران تے بڑا مان ہوندا دے میں رب دا واسطہ دے کے کہنا وا کسے عورت پیچھے لگ کے زندگی اندر اپنے ویر دا ساتھ چھڑ کے نہ جاویں زندگی اندر اپنے ویر نو کسے میدان دے اندر کلیاں چھڑ کے نہ جاویں یار بیلی جتھے کام نہیں ہوندے اوتھے ماں جمے ویران تے بندے نو بڑا مان ہوندا دے ویرو آپس دے اندر کٹھے ریا کرو میرے ویرا بندہ بڑیاں بڑیاں دشمنیاں تو بچ جامدہ دے بڑے بڑے حملیاں تو بچ جامدہ دے آقا علیہ السلام دا غلام اٹھے آقا فرمان دے نے علی تیریاں ملاقاتہ ہون گیاں حسن و حسین و تربیت کی دیئے علی آج اٹھے نے تے جڑا مؤذن اذان دین والا کہہ رہا وے علی آج بڑی پریشانی دے اندر آ رہے ہو میرے ویرا مرکزی مسجد کوفے دی علی دا ایک قدم اندر ایک قدم باہر عبد الرحمن بن ملجم انہیں تلوار ہاتھ دے اندر پڑی ہوئی ہے اللہ دشمن دیوے تے خاندانے دشمنی دا ہونا بڑی بات نہیں دے اللہ دی وحدانیت دی خاطر نبی دی رسالت دی خاطر ہزارہ دشمنیاں بندہ لین واسطے تیار ہو جاوے کوئی گل نہیں اللہ دی خاطر اور رسول اللہ دی خاطر اور نبی دے صحابہ و اہل بیت دی خاطر ہزارہ دشمنیاں قربان اسی اللہ دے نبی نال بھی محبت کرنے ہیں اسی اہل بیت اور نبی دے صحابہ نال پیار کرنے ہیں علی مسجد دے اندر قدم رکھے آوے اس بدبخت نے بار بار علی دے اوپر تلوارم دے وار کیتے نے انی رمضان دا فجر دا ویلا علی تے وار ہویا بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے جدا بے ہوش ہو کے زمین تے گرے نے انہوں کر لے آیا گیا وے فرمایا ہوش آیا آکھیا میرے تے وار کرنے والا کون ہے عبد الرحمن بلایا گیا نوجوانوں ایتھے میں ایک پیغام دینا چاہنا ہوں جدو عبد الرحمن بلایا گیا علی فرماندے نے وار تو کیتا وے آندہ میں وار کیتا تیرے تے حضرت علی دیا کا برس گئیاں نے فرمایا عبد الرحمن میں زندگی اندر تیرے تے بڑے احسان کردہ رہا ہوں میں تیرا اوکھیاں ویلیاں تے ساتھ دیندہ رہا ہوں نوجوانوں بندہ کسے نال جنی مرضی محبت کر لوے کئی بندے سپ بنے رہندے رہے
جنہ مرضی پیار کر لوے کئی بندے دسن تو باز نہیں جے آندے کئی بندیاں نو پیار راس بھی نہیں جے آندا کئی بندیاں نو محبتاں راس نہیں جے آندیاں سوچ سمجھ کے خاندانی اپنا یار بنایا کر فرمایا میں تیرے تے احسان کردا رہا ہاں میرے ابیرا حضرت علی اس تکلیف دے اندر 21 رمضان دا دن آیا اثر دا ویلا وے علی دیاں اکھاں دے اندر علی پریشانی دے حالت اندر جسم اندر تکلیف ود گئی ہے 21 رمضان دا دن علی شہید ہو جاندے نے انا للہ و انا الیہ راجعون اور جدو علی شہید ہوئے نے نا میرے ابیرا میرے علی دے بچے حسنت حسین آنسو بہارے نے اور لوگوں پتا جے نا سب نالوں زیادہ تکلیف جان والے دی اولاد نو ہویا کر دیے میرے ابیرا 21 رمضانوں شہید ہوئے نے اگو عید آن والی ہے حسنت حسین رو رہے نے میرے ابیرا رب دے فیصلے نوجوانوں یاد رکھیا رے اور لوگوں حضرت علی نال محبت ساڑے امام دا حصہ وے اسی جب تک زندہ روانگے حضرت علی نال اور نبی دے صحابہ نال محبت کر دے روانگے علی نال جس دا رجوع چنگا کوئی نہیں یا بندہ غلط ہے یا خون چنگا کوئی نہیں جڑا نام علی تو منہ وٹاوے اور بندہ غلط ہے یا دا پیو چنگا کوئی نہیں اور نبی دے صحابہ اہل بیت عظمت والے نے اور لوگوں انہاں دی محبت نبی پاک نال اللہ نال اے ہوئی لوگ نے اہدنا الصراط المستقیم والے فرمایا تسی نبی دے صحابہ دے نقش قدم تے زندگی بسر کرو اے ہوئی راستہ سدھا راستہ ہے اللہ کے دعا ہے اللہ جتھے علی لیٹے نے اللہ قبر نو جنت دا باغ بناوے اور جنہ شہید کیتا ہے اللہ انہاں دیاں قبراں اگ دے نال بھر دے وے اور لوگوں صحابہ و اہل بیت نال محبت کرنا اے ایمان دا حصہ ہے اللہ کے دعا ہے اللہ ساڈا سب دا ایتھے بیٹھنا مل بیٹھنا جمع ہونا اللہ اپنے دربار اندر قبول فرمائے جب تک زندہ رہیے اللہ نبی دے صحابہ و اہل بیت نال محبت دی توفیق عطا فرمائے دنیا تو جائیے اے ہوئی ایمان اے ہوئی عقیدہ لے کے جائیے اللہ تہاڈا سب دا ایتھے بیٹھنا قبول فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین